بسم الله الرحمن الرحيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. عزیز ساتھیوں، بزرگوں اور دوستوں اور قابل احترام میری ماؤں اور بہنوں، آج دا یہ عظیم الشان خطبہ جمعۃ المبارک جس دے اندر میرا عنوان آمینہ دے در یتیم پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ
आका दा नाम आए दरूद प्यार नाल मुहब्बत दे नाल पढ़िया करो। जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बड़े ही प्यारे साथी, ऐसी शख्सियत, ऐसी हस्ती कि जिन्हां ने अल्लाह दे नबी दा कलमा पढ़िया। कलमा पढ़न तो बाद मेरे आका दा हर घड़ी हर जगह ते साथ निभाया। ओ चाहे अल्लाह दे नबी सफर दे अंदर ने या मेरे आका हजर दे अंदर ने। अल्लाह दे नबी अगर मक्के दे अंदर ने, ओ हस्ती मक्के दे अंदर है। मेरे आका सफर दे अंदर ने, ओ शख्सियत सफर दे नाल मेरे आका दे नाल है। और जे अल्लाह दे नबी गार दे अंदर ने, ओ शख्सियत मेरे आका दे नाल गार दे अंदर है। और जे मेरे आका मदीने दे अंदर ने ते सिद्दीक़े अकबर मदीने दे अंदर है। आका अलैहिस्सलातो वस्सलाम नो अल्लाह अहकामुल हाकिमीन ने हर चीज बेमिसाल अता फरमाई है। अल्लाह दे नबी नो अल्लाह ने जे बेटियां अता फरमाई है वो भी बेमिसाल ने। मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम नो अल्लाह ने बेटे अता फरमाए वो भी बेमिसाल ने। जे अल्लाह ने मेरे आका नू बीवियां अता फरमाई है वो भी बेमिसाल ने। साथियों जरा तवज्जो फरमाना, अल्लाह ने जे मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम नो मक्का अता फरमाया वो भी बेमिसाल, मदीना अता फरमाया वो भी बेमिसाल। और जे अल्लाह ने किताब कुरान पाक अता फरमाई है वो भी बेमिसाल है। और जे अल्लाह ने साथी अता फरमाए ने ते वो भी बेमिसाल अता फरमाए, जिन्हां दी मिसाल ही नहीं मिलती। अजीज साथियों बुजुर्गों तवज्जो फरमाना, मेरे सिद्दीक़े अकबर रजी अल्लाह तआला अन्हो, कई हजरात आंदे ने ना दमादम मस्त कलंदर अली दा पहला नंबर कीदा? बोलो जरा उच्ची बोलो, पहला नंबर कीदा? अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हो दा। अबू बकर कुनियत, अबू बकर जरा तवज्जो फरमाना, जरा आज मेरी बातां अपने दिलां दियां तख्तियां ते मुनक्किश करके ले जाना। अबू बकर कुनियत और जरा तवज्जो फरमाना, अब्दुल्ला इसमें गरामी है। इन्हां दा नाम अब्दुल्ला इसमें गरामी है। और सिद्दीक लकब है। सिद्दीक लकब अल्लाह ने भी सिद्दीक आखे है। और जग्गां दे पीर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि सलातो वस्सलाम तो पहले अल्लाह ने सिद्दीक आखे है, जिब्रील ने भी सिद्दीक आखे है। सदके जावा मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह
صلی اللہ علیہ السلام نے اللہ دے نبی نے بھی ابو بکر نو صدیق آکھیا تے نمبر پہلا خلیفہ بلا فصل نے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ آؤ ذرا توجہ فرماندے جانا، اللہ دا قرآن سماعت فرما لو، قرآن دے او پروانے ہو۔ اللہ دا قرآن میرے صدیق دی صداقت دا اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، اونچی بولو صلی اللہ علیہ وسلم، سونے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرما دے ہو۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ دا قرآن اعلان فرماندہ پیا، توجہ فرماندے جانا۔ اللہ نے اپنے قرآن دے اندر سب تو پہلا انبیاء دا ذکر کیتا ہے، نبیاں تو بعد پھر نبیاں تو بعد والصدیقین، انبیاء علیہم السلام تو بعد اگر رتبہ اچھا تے صرف میرے صدیق اکبر دا اچھا رتبہ ہے، اور جگاں دے پیر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آنا بخاری شریف دی حدیث نوٹ فرما لے، اللہ دے نبی دا ایک صحابی ہے سیدنا جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ، فرماندے نے ایک بی بی اللہ دے نبی دے کول اوندی ہے، آکے تے مسئلہ پوچھ دیے پئی، میرے آقا فرماندے نے بی بی پھر آ جائیے۔ بی بی کہن لگی اللہ دے نبی جی جے تسی نہ موجود ہو، بی بی دے گل کرن دا کی مقصد ہے، بی بی دے گل کرن دا کی مطلب ہے، ذرا توجہ فرماندے جانا ہے۔ بی بی آندی ہے جے اللہ دے نبی جی تسی نہ ہو، مقصد اے وے کہ دنیا تو تے سارے ہی تر جانا۔ توجہ ذرا میرے وال رکھے آجے، غور کرے آجے، دلہ دیا تختیاں تے میری گال نو لکھ کے لے جائے آجے، اور اللہ دے نبی دی زبان تو نکلے موتی اپنے سینے دی زینت بنا لے آجے۔ میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے نی بی بی اگر تو منو نہ پائیں گی، اگر میں نہ ہوں تے کدے کولو مسئلہ پوچھنا، ایہی پوچھنا چاہنی ہے نا۔ تے بی بی آندی ہے بخاری شریف دے اندر موجود ہے، بی بی آندی ہے ایہی میں پوچھنا چاہنی ہے۔ آقا فرماندے نے جے منو نہ پائیں گی تے میرے صدیق اکبر کولو پوچھ لویں۔ کہہ دے سبحان اللہ، اور صدیق دے کولو پوچھ لے۔ اے نہیں اللہ دے نبی نے فرمایا کہ عثمان کولو پوچھ لے، علی کولو پوچھ لے، عمر دے کولو پوچھ لے، نا نا نا، اللہ دے نبی نے فرمایا بی بی
جے میں نہ تینو ملائے تے مسئلہ پوچھنا ہے تے صدیق اکبر دے کولو پوچھنا ہے واہ صدیق تیری شان تو صدقے جاؤں تیری عظمت تو قربان گندا جاؤں اللہ دے نبی دے نال صدیق اکبر نو کنا پیار ہے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نو آقا نو صدیق اکبر نال کنی محبت ہے ذرا غور فرمان دے جانا اور میرے تے تو آڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی پتا جے نا جدو میرے آقا معراج تے گئے نا معراج تے اللہ دے نبی گئے تے معراج تے جبریل امین آ کے لے کے گئے معراج تو اللہ دے نبی واپس آ رہے ہیں اور اے معراج تے کسے بھی نبی نو معراج ہویا نہیں اور ہویا اے شرف بھی حاصل ہے میرے تے تو ہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو شرف حاصل ہے اور جبریل امین آئے نے آکے آندے نے اللہ دے نبی جی چلو آقا علیہ الصلوۃ والسلام نے اور جبریل عرض کیتی سونے نو آکے عرض کیتی جبریل سونے نو آکے اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی درتے ہے براق آیا سواری لئی درتے ہے براق آیا تے واگاں پڑھن لئی غلام آ گیا ہے جا اقصاچ پہنچے نبی سنگ مارے انتظاراں چکھڑے سن نبی اوتھے سارے تا جبریل نبیانو اعلان کیتا تا جبریل نبیانو اعلان کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے کہہ دیو سبحان اللہ اللہ دے نبی انج معراج تے گئے نا معراج تے میرے آقا نے جنت بھی ویکھیا جہنم بھی ویکھیا میرے آقا واپس آ رہے نے جدو اللہ دے نبی چوتھے اسمان تے آئے نا تے جبریل امین نو کہن لگے اے جبریل جی اللہ دے نبی جی جبریل میں زمین تے جا رہا ہوں او میں جنوں بھی دسنا میں رات دے کچھ حصے دے اندر اسمانہ دی سیر کر کے آیا میں جنت ویکھ کے آیا میں جہنم ویکھ کے آیا تے جبریل کیڑا مننے گا میری گل کون مننے گا جبریل فرماندے نے اللہ دے نبی جی اور کوئی مننے نہ مننے صدیق ضرور منے گا اور کوئی مننے نہ مننے اب ایکنا جبریل بھی میرے ابو بکر نو صدیق کہہ رہے آئے صدیق کہہ رہے ہیں صدیق دا لقب دے رہے آئے فرمان دے نے اللہ دے نبی جی اور کوئی مننے نہ مننے صدیق ضرور مننے گا اللہ دے نبی آ گئے انہیں میرے آقا نے اے دسیا میں رات معراج اللہ نے کروائی ہے میں ستا اسمان دی سیر کر کے آیا ہے اللہ نے منو جنت دی دکھلایا ہے اللہ نے منو جہنم دی دکھلایا ہے اینی گل کی
کیتی ہے گل اڑدی اڑدی چلدی چلدی ابو جہل دے کنا دے اندر پہ جاندی ہے ابو جہل جیڑا سوچی پہ گیا آندہ گل تے لب گئی ہے میں گل ہی لب نہ سا کوئی انج دی منو گل لبے جیڑی میں گل پھیلا کے تے میں اللہ دے نبی نو معاذ اللہ جھوٹا کہہ دے آئے معاذ اللہ گل پھیلاواں کہ اے نبی روز روز آندہ میرے تے فرشتہ اتر دا کدی کوئی گل کر دا کدی کوئی گل کر دا اے سوچی بہ گیا ہے کہ کدے کول جانا چاہی دا اے پانچ کو بندے نال لیندہ نال لے کے تے سیدھا میرے ابو بکر صدیق دے کول چلا گیا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو جا کے کہن لگا آندہ میں تے تینو پہلے ہی آکھیا سیا جیڑا تیرا بیلی ہے نا جیڑا آندہ میں اللہ دا سچا نبی آئے جیڑا ساڑے رابا نو جھٹلاندہ ایک رب وال دعوت دیندہ ہے میں تے پہلے ہی آنا سا اے سچا نہیں جھوٹا معاذ اللہ گل سنیا کہ نہیں صدیق اکبر کہن لگے کی کہنا چاہنا آندہ مینو اے تے دس کوئی بندہ آکھے کہ میں راتوں رات ستاں آسمانہ دی سیر کر کے آیا تے مینو اے دس پہلے آسمان تو دوسرے آسمان تک دا کنا فاصلہ 500 سال دا فاصلہ دوسرے تو لے کے تیسرے تک پھر تیسرے تو چوتھے تک چوتھے تو پنجویں تک اے تے دسنا اے اینا فاصلہ تے تیرا یار محمد آندہ میں راتوں رات سیر کر کے آئے تے صدیق اکبر فرمان دینے اگر اے گل تو آکے اپنے متعلق تے تو جھوٹائے اگر میرے نبی نے گل کیتی ہے تے خدا دی قسم میرے نبی نالو سچائی کوئی نہیں میرے نبی نالو سچائی کوئی نہیں ہے جگاں دے پیر دے کول صدیق اکبر جا رہے ہیں توجہ فرمانا صدیق اکبر اے تو میرے آقا دے کول جا رہے ہیں تے اللہ دے نبی نو فکر جیا لگا کہ میرا یار صدیق جیڑا ہے انہوں پتا چلے گا تے پتا نہیں کی آگے گا اللہ دے نبی دے کول صدیق اکبر چلے گئے تے آقا فرمان دے نے صدیق یار کوئی گل سنیا کہ نہیں ہے تے صدیق فرمان دے نے سونیا تسی یہ گل کرتے ہو میں تے گل دی تصدیق بھی کر رہا ہوں میں تے گل دی تصدیق بھی کر رہا ہوں میں کیا آیا میں کافروں دے بوتھے بند کر کے آیا دشمنہ دے منہ بند کر کے آگے ہیں کہ جے میرے نبی نے گل کیتی ہے تے میرے نبی تو سچا ود کے اور کوئی ہو سکدا نہیں ہو سکدا اور جبریل امین بھی میرے صدیق نو صدیق کہہ رہے ہیں اللہ دا قرآن بھی اعلان فرما رہے ہیں اللہ فرمان دینے وَمَيُّتْ إِلَّهَ وَالرَّسُولِ آؤ نظرہ توجہ فرمان دے جانا صدیق اکبر کون نے ذرا توجہ فرما لے آج میرے صدیق دی شان اگے بھی سن دے رہی دے ہو آج بھی سن کے لے جا اس طالب علم دے کولو آپ میرے صدیق دی باتاں سن لے ذرا توجہ فرما لے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انج جا رہے نے چل دے ایک یہودیاں دا مدرسہ آ گیا او یہودیاں دا ایک بڑا بڑا عالم ہے او یہودیاں دا عالم جیڑا او میرے رب دی شان دے اندر گستاخیاں پیا کردا آندا او لوگو ویکھو مسلماناں دا رب جیڑا معاذ اللہ غریب ہو گیا میں یقریض اللہ قرضاً حسنا ایت نازل ہوئی ہے
اے جڑا یہودیاں دا اس وقت دا سب تو بڑا عالم ہے، اے کہن لگا آندا ویکھو مسلماناں دا رب غریب ہو گیا، لوگاں دے کولو قرضہ پیا منگدا ہے، تے ہووے صدیق اللہ دی شان دے اندر گستاخیاں برداشت کیویں کر سکدا ہے؟ صدیق اکبر نے زور دے نال اے یہودیاں دے عالم دے منہ تے تھپڑ مار دیتا ہے، تھپڑ مار کے کہن لگے او یہودیاں دے عالم نو کہن لگے میرے رب دی شان دے اندر گستاخیاں کرنا پیا، اگر تواڈا ساڈا معاہدہ نہ ہویا گندا میں تیری گردن تن تو جدا کر دیندا، میرے نبی نے تواڈے نال معاہدہ نہ کیتا ہوندا میں تیری گردن تن تو جدا کر دیندا، ان کم کیتا صدیق اکبر نے، اے میرے ابو بکر صدیق چلے گئے نے، یہودی سارے رل گئے مل گئے نے، مل کے آمدے نے انہیں زیادتی کیتی ہے، اے دے نبی دے کول جانا چاہیے دے، شکایت لے کے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ السلام دے کول چلے گئے، جا کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا یار صدیق جیڑا تیرا ساتھی صدیق جیڑا انہیں ساڑھے عالم دے منہ تے تھپڑ مارے ہیں، پری محفل دے اندر سے آتیاں کیتیاں نے ایک گل کیتی ہے تے کہن لگے ایویں جان بوجھ کے تھپڑ مارے ہیں، آقا فرماندے نے اینا ابو بکر، ابو بکر کیتے گیا، صدیق اکبر نو بولایا گیا، صدیق اکبر تشریف لے کے آئے نے، آقا فرماندے نے ابو بکر جی اللہ دے نبی جی، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے صدیق اینا دے عالم دے منہ تے تھپڑ تو مارے آئے، اینا دے مولوی دے منہ تے تھپڑ مارے آئی، تے زیادتیاں کیتی یعنی کس وجہ تو تھپڑ مارے آئی؟ اللہ دے نبی جی انہیں ساڑھے رب دی شان دے اندر گستاخیاں کیتی ہیں، اس وجہ تو میرے کول برداشت ایک گل نہیں ہوئی، اے آندہ معاذ اللہ مسلمانہ دا رب غریب ہو چکے آئے، قرضہ ایسے لئی پہ منگ دائے، میرے آقا فرمان دے نے یہودیاں نو کہن لگے ایک گل ٹھیک ہے کہ نہیں؟ سارے کہن لگے معاذ اللہ صدیق جھوٹ پہ بول دے، ہووے صدیق تے جھوٹا ہو سکدا، وہ کوئی شک جے اچھی بولو ہووے صدیق جھوٹا ہو سکدا نہیں ہو سکدا، اے جڑے یہودی نے کہندے نے بالکل زیادتی کیتی ہے، ساڑھے عالم نے تو آڑے رب دی شان دے اندر کوئی گستاخی نہیں کیتی، آکے ایک گالے آقا فرماندے نے ابو بکر جی اللہ دے نبی جی صدقے جاواں میں اپنے نبی دے انصاف تو قربان جاواں نبی دی عدالت تو، آقا فرماندے نے صدیق یار انج کر کوئی گواہ لے کے آ جا جدے سامنے انہیں ساڑی رب دی شان دے اندر گستاخیاں کیتی ہوں، تے ایک گواہ کیڑا لے کے آئے؟ صدیق اوتے ہے ہی سارے یہودی سن، صدیق کہہ لگے اللہ دے نبی جی اوتے تے کوئی مسلمان ہی موجود نہیں سی، میں گواہ کتھوں لے کے آؤں؟ میرے آقا فرماندے نے صدیق
صدیق گل سن لے، اگر تیرے کولو گواہ موجود نہیں پھر تھپڑ کھان واسطے تیار ہو جا۔ اللہ دے نبی نے حکم دے دیتا ہے، صدیق میرا تھپڑ کھان بھی تیار ہو گیا، لیکن عرشاں والے رب نو ایک گل پسند نہیں آئی۔ اللہ فرماندے نے جبریل جی جی رب جلیل جلدی جا، اے ناپاک یہودی دا ہاتھ میرے صدیق پاک چہرے تے نہ لگ جائے، جلدی جا گواہیاں دین دیا باریاں آئیاں نے، اور جے بیٹی دے تم تا لگیا بہتان لگے نے، او دیا گواہیاں دیا باریاں آئیاں نے۔ اللہ نے قرآن بنا کے گواہیاں دے دیتی ہیں، تے جے باپ دی باری آئی صدیق دی باری آئی ہے، گواہیاں دین دیا باریاں آئیاں تے عرشہ والے رب نے گواہیاں دے دیتی ہے۔ اللہ فرماندے نے اے میرے نبی جی اللہ جی کی کہنا چاہندے ہو؟ اللہ فرماندے نے لقد سمیع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اللہ فرماندے نے اے جڑے یہودی تیرے کول آ گئے نے، اے جڑا انہاں دا عالم ہے، اے بھی جڑا جھوٹا کذاب ہے، جنے تیرے کولو آئے نے جھوٹے نے، تے میرا صدیق جھوٹا ہو سکدا؟ عرشہ تو اللہ فرما رہے نے صدیق دا معنی کی ہے؟ سچا، کہ میرا صدیق جھوٹا نہیں سچا ہووے، صدیق تے جھوٹ نہیں بول سکدا، ہووے صدیق تے جھوٹ نہیں مار سکدا۔ آواز ہوندی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ آؤ نہ ذرا پروانے ہو، ذرا توجہ فرماؤں دے جانا ہے، اور اللہ دے نبی میرے تے تو ہڈے پیر و مرشد آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، اچھی بولو جناب محمد صلی اللہ علیہ السلام۔ اللہ دے نبی نو اللہ فرماندے نے اے میرے نبی ہجرت کر جا صدقے جاواں، میرے آقا ہجرت کرن لگے نے تے میرے آقا دے پیچھے جان دے دشمن لگے نے۔ اللہ دے نبی سدھے گئے نے، صدیق اکبر دے کول گئے نے، او صدقے جاواں ذرا توجہ فرمایا جے، اور جیڑا بھی نبی جیڑا بھی صحابی آیا، عثمان آیا چل کے میرے نبی کو لایا، علی آیا چل کے آیا، بلال آیا چل کے آیا، اور جساد آیا چل کے آیا، سعید آیا چل کے آیا، صہیب آیا چل کے آیا، اور صدقے جاواں صدیق تیری شان تے عظمت نو، اور تیرے دروازے تے آئیے تے نبوت چل کے آئیے۔ صدیق دے دروازے تے چل کے میرے آقا گئے نے، اللہ دے نبی صدیق دے دروازے تے گئے نے، جا کے کہندے نے اے صدیق فرمایا صدیق جی اللہ دے نبی جی سونیا منو حکم کر دے آرڈر کر دے میں آ جاؤں گا۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے صدیق
صدیق ہجرت کرنی ہے، میرے پیچھے میری جان دے دشمن لگے نے۔ اللہ نے فرمایا ہجرت کر جا۔ میرے ابو بکر فرماندے نے سونیا اللہ نے تانوں ہجرت دا فرمایا، میرے واسطے کی حکم ہے، میرے واسطے کی آرڈر ہے؟ اللہ دے نبی جی دسو نا میرے واسطے کی حکم ہے؟ آقا فرماندے نے کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ او کہہ دے کر یار صدیق تیاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ حاضر میری آقا جانے، صدیق کہہ رہے نے فرماندے نے حاضر میری آقا جانے، جند جان کراں قربان، حاضر میری آقا جانے، جند جان کراں قربان، میرے بس وچ نہیں انکاری، ساڈی ازلاں تو ہے یاری۔ اللہ دے نبی میرے آقا صدیق نو نال لیا، او صدقے جاواں صحابہ تے ہور بھی بڑے سن، صدیق اکبر نو نال لے کے میرے آقا چل پے نے، سفر جاری ہے، چل دے آئے پتا جے نہ غار سور دا سفر، اللہ مینوں تے تانوں او جگہ ویکھنی نصیب فرما دے، اللہ او دی سعادت نصیب فرما دے۔ اے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اللہ دے نبی نال نے صدیق چل دے ویندے نے میرے صدیق دیا نظراں میرے آقا دے پیر مبارک تے پہ جاندیاں نے، اللہ دے نبی جی دے پیر مبارک زخمی ہوندے جا رہے نے، اے نکیلے نکیلے پتھراں تے اللہ دے نبی چل دے جا رہے نے، چل دے پیراں دے اندر سوجن پہ جاندی ہے، تے صدیق اکبر فرماندے نے اے میرے آقا جی، اے میرے نبی جی، کیوں پیر نے سوج گئے تیرے، او کیوں پیر نے سوج گئے تیرے، کادے لینے کندے میرے، او کیوں پیر نے سوج گئے تیرے، کادے لینے کندے میرے، او بن جاواں تیری اسواری، ساڈی ازلاں تو ہے یاری، کر یار صدیق تیاری، ہجرت دی منزل باری۔ اللہ دے نبی دے نال صدیق جا رہے نے، کندیاں تے میرے آقا نو اٹھا لیا، چل دے دشمن پیچھے وے، کھوجی بھی بڑے تیز نے، کھوج لگاندے پیچھے چلے گئے نے، اللہ دے نبی اگے گارے سور دے، کھوج گارے سور آ گئی ہے، صدیق اکبر فرماندے نے سونے ایتھے ٹھہرو، میں اندر جانا صفائی کرانگا، صفائی کر کے پھر تانوں اندر لے کے جاواں گا، صدقے جاواں صدیق تیری شان تے عظمت ہوئے، اے بھی تے میرے نبی دے ساتھی نے، جیڑے چاندے نے کوئی چیز نقصان دوے تے سانو دے دے، ساڑے نبی دے پیر تے کنڈا تک نہ چوبے۔ میرے ابو بکر غار دے اندر چلے گئے نے، جا کے صفائی کرن لگ پہ، صاف کر دیا انج کھڈا نکلی ہے، سوراخ نکلے نے، صدیق اکبر نے اپنی چادر پکڑی ہے، پکڑ کے پھاڑ کے سوراخاں دے اندر دئی جا رہے نے، سوراخ بند کر دے جا رہے نے،
سوراخ بند کر دیتے گئے، 2 سوراخ بچ جاندے نے۔ اب ویکھنا ذرا 2 سوراخ بچ گئے، الرحیق المختوم والے نے لکھے آئے 2 سوراخ بچ گئے۔ میرے آقا فرماندے نے اللہ دے نبی جی اندر تشریف لے آؤ۔ میرے آقا اندر تشریف لے آئے نے، اللہ دے نبی جی دو اندر آئے نے، میرے صدیق نے 2 سوراخاں دے اتے اپنی دوویں اڈیاں رکھ لئیاں نے، دوویں ایڑیاں رکھ لئیاں نے۔ صدقے جاواں میرے نبی دا سر مبارک تے صدیق دی گود ہے۔ اللہ دے نبی نے اپنا سر مبارک رکھے ہے، صدیق دی گود دے اندر رکھے ہے۔ اللہ دے نبی آرام کر دینے پہ آرام فرما رہے ہیں، آرام کر دیاں ادھروں میرے صدیق دی ایڑی تے سپ ڈنگ پیا مار دائے، کوئی موزی چیز ہے بار بار لڑ دی جا رہی ہے۔ واہ صدیق تیری شان تو صدقے جاؤں، قربان گندہ جاؤں۔ صدیق نے میرے نبی نو نہیں جگایا، کدھرے میرے نبی دی نیند دے اندر خلل نہ پہ جائے، میرے نبی دی نیند خراب ہی نہ ہو جائے۔ او گجرا والے دے عباسیہ وفا کر کے وکھائی تے میرے صدیق نے کر کے وکھائی ہے۔ صدیق نے میرے نبی نو جگایا نہیں تے اے جیڑی چیز تے کنٹرول نہیں ہوندا، پتا دے جسم دے اندر اللہ نے ایسیاں بھی چیزاں رکھی ہیں جنہ تے کنٹرول نہیں ہوندا۔ او کیڑی چیز ہے؟ آنسو نے، آنسواں تے بندے دا کوئی کنٹرول نہیں ہوندا۔ صدیق اکبر دی اکھ دے وچوں آنسو نکلدا ہے، میں صدقے جاواں صدیق ویندے نے پہ میرے آقا دا چہرہ انور دا نظارہ کر دینے پہ، اللہ دے نبی دا چن ورگا چن تو بھی سونا چہرہ ویندے نے پہ، چہرے دا نظارہ کر دیا جدو سپ نے ڈنگ مارے آئے میرے آقا دے میرے صدیق دا آنسو نکلے آئے، آنسو نکل کے میرے آقا دے چہرہ انور تے گر جاندہ ہے۔ او پتا جینا گجرا والے دے عباسیہ کوئی روندہ ہے او دا آنسو مسجد دیاں صفا تے گردہ، کوئی روندہ ہے او دا آنسو میدان کربلا دے اندر گردہ، کوئی روندہ ہے او دا آنسو میدان کارزار دے اندر گردہ، کوئی روندہ ہے او دا آنسو کیڑے میدان دے اندر گردہ، کوئی روندہ ہے او دا آنسو رخسارہ تے جذب ہو جاندہ ہے۔ واہ صدیق تیری شان تے عظمت تو صدقے جاواں، او تیرا آنسو گریہ تے آمینہ دلال جناب محمد دے مکھڑے تے گرے آئے صلی اللہ جناب محمد صلی اللہ علیہ السلام دے چہرہ انور تے آنسو گریا۔ اللہ دے نبی جاگ پہنے میرے آقا فرماندے نے صدیق دس کی گل کیوں رونے پیا، کیوں پریشان ہے؟ میرے ابو بکر صدیق فرماندے نے سونے آئے آقی سے موزی جئی چیز نے منو ڈنگ لمار لے آئے، میری ایڑی دے اتے کوئی چیز زریلی لڑ گئی ہے، اے میرے کولو پیڑ جیڑی ہے برداشت نہیں ہو رہی، درد برداشت نہیں ہو رہا۔ میرے آقا فرماندے نے صدیق اورا کر اپنی ایڑی، صدقے جاواں اللہ دے نبی دا او لب جیڑا اے جابر دی ہانڈی دے اندر پیا 1200-1400 صحابی کھا گیا، اے لب جیڑا میرے آقا نے علی دی آنکھاں تے لگایا، علی دی آنکھاں ٹھیک ہو گئی آئے۔ آج میرے آقا نے اوئی اپنے منہ چو لب کے صدیق دی ایڑی تے لگایا۔ صدیق فرماندے نے منو ساری زندگی درد ہی نہیں ہویا،
درد مک گیا ساری زندگی درد محسوس ہی نہیں ہویا تے جدو غار دے اندر داخل ہوئے نے پیچھے پیچھے بے ایمان کافر پیچھا کردے غار دے کول آئے نے غار دے جدو منہ دے کول آئے نے تے صدیق اکبر فرماندے نے سونے آئے آج جڑے کافر نے نا انہاں دے پیر دشمناں دے نظر پہ ہوندے نے اگر انہاں نے تھلے ہو کے ویکھ لیا تے انہاں نے سانو پکڑ لینا کی بنے گا تے اللہ دے نبی کی فرماندے نے ذرا غور نال توجہ فرما لے آواز سندی ہے الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ادھر موسیٰ ذرا توجہ کر لے موسیٰ نبی ہے پیچھے فرعون دیا فوجاں لگی ہے اگے پانی دیا موجاں نے پیچھے فرعون دیا فوجاں نے تے فرعون دی قوم کہن لگی اے فرعون دی موسیٰ دی قوم کہن لگی آندھی ہے موسیٰ کی بنے گا پانی اگے دریا آگے ہے موسیٰ فرماندے نے فَإِنَّ مَعِيَ رَبِّي سَيَهْدِينِ موسیٰ فرماندے نے میرا رب میرے نال ہے ادھر میرے آقا فرماندے نے صدیق اکبر نال ہے آقا فرماندے نے لا تحزن ان اللہ معنا اے صدیق غم نہ کر پریشان نہ ہو اللہ ساڈے دعاں دے نال اللہ ساڈے دعاں دے نال اور پتہ جے اللہ نے قرآن دے اندر صحابہ دا ذکر کیتا تے کٹھیاں دا کیتا ہے لیکن صدیق تیری شان تو صدقے جاواں صدیق اکبر نو اللہ نے اپنے قرآن دے اندر کلے نو صحابی آکھیا اِذْ یَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ لِصَاحِبِهِ دا معنی صحابی اللہ نے آکھیا میرے صدیق نو آکھیا میرے نبی دا ساتھی ہے میرے نبی دا صحابی ہے میرے نبی تے جان دین والا ہے میرے نبی تے جان قربان کرن والا ہے تسی آکھو گے دلیل کی ہے میرے آقا مکے دے کول نے اللہ دے نبی اللہ دی توحید دا اعلان پہ کر دے نے آقا فرماندے نے لوگو لا الہ الا اللہ لوگو اللہ تو سوا کوئی الہ نہیں اللہ تو سوا کوئی حاجت روا نہیں اللہ تو سوا کوئی مشکل کشا نہیں آج ساڈا بھی یہی نکار ہے او لوگو اللہ تو سوا کوئی کچھ نہیں کر سکتا اللہ تو سوا کوئی ڈبیاں تارن والا نہیں اللہ تو سوا کوئی عزت دین والا نہیں اللہ تو سوا کوئی ذلت دین والا نہیں اللہ تو سوا کوئی زندہ رکھن والا نہیں بچیاں بچے دین والا نہیں عقیدہ بنا لے میرے آقا نے اعلان کیتا ہے تے جڑے جان دے دشمن کافر نے انہاں نے حملہ کر دیتا ہے اللہ دے نبی نو مار دے جا رہے نے صدیق اکبر نو پیغام دین والے نے پیغام دیتا او تیرے نبی تے زیادتیاں کیتیاں جا رہی نے تیرے نبی نو مارے جا رہے آئے صدقے جاواں صدیق نے نہیں ویکھے
ویکھیا کہ میں کل ہی ہاں او کنے نے میرے صدیق نے اے نہیں جے ویکھیا میرے صدیق نے دوڑ لگا دیتی ہے جا کے میرے آقا دے اگے لیٹ گئے نے اپنی قوم نو کہن لگے اے قوم اے نبی نو کیوں مار دے ہو بے اے تاں قتل کرنا چاہندے ہو کہیں دے کی نے فرمان دے نے اتقتلو نہ رجلن ان یقول ربی اللہ ایک رب دی دعوت دیندا اے دا قصور اے وے اے دا قصور اے وے ایک رب وال بلاندا ہے اس وجہ تو اینو مارنا چاہندے ہو آندے نے ایڈا ہمدرد بن کے آیا اینو بھی پکڑ لو میرے صدیق نو بھی مارنا شروع کر دیندے نے صدیق اکبر نو ماری جا رہے نے اینا مار دے نے میرے صدیق بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے خون دے اندر لت پت ہو گیا زمین تے گر گیا تے جڑے محلے والے نے اٹھایا گھر دے اندر پہنچا دیندے نے تے اینا دی ماں جڑی ہے ویندی ہے پئی کدو میرے پتر نو ہوش آئے انج ماں نے کول دودھ دا پیالہ پکڑے میرے لال نو کدو کو ہوش آئے گی میں اپنے پتر نو دودھ پلاواں گی پتا جے نہ ماں نو پترا نال کنی محبت ہوندی ہے ماں نو پترا نال کنا پیار ہوندا ہے پتر پاویں اپنی ماں نو سمجھے یا نہ سمجھے اپنے باپ نو سمجھے یا نہ سمجھے ماپے جڑے نے اولاداں تے جانا وار دیندے نے اپنی راتاں دی نیندراں خراب کر لیندے نے اے ماں ویندی ہے بھئی میرے پتر نو ہوش آئے میں اپنے پتر نو دودھ پلاواں گرم گرم دودھ نیم گرم دودھ پلاواں گی میرے صدیق نو ہوش آیا ماں کہندی ہے آندی ہے وے پترا للہ دودھ پی لے بیٹے اب پانی پی نہیں پانی پی لے صدیق اکبر تیری شان تو صدقے جاواں محبت دی اخیر کر کے وکھا دیتی ہے اللہ دے نبی نال پیار دی اخیر کر کے وکھا دیتی ہے فرماندے نے امی جی میں کچھ نہیں کھاواں گا میری امی جان میں کچھ نہیں پیواں گا امی جی اونی دیر تک کچھ کھاواں پیواں گا نہیں جنی دیر تک جگاں دے پیر جناب محمد دا مکڑا نہیں تک لیندا صلی اللہ علیہ وسلم ماں آندی ہے وے بیٹیا او دے پیچھے ہی نہیں ہمارا کھا دیا نہیں پھر او دے نام لئی جا رہے آئے صدیق اکبر نے کچھ نہیں کھادا کچھ نہیں پیتا انہاں نو سہارا دے کے میرے آقا دے کول لے جایا جاندا اللہ دے نبی دے کول گئے نے میرے آقا نے صدیق نو ویکھے تے میرے آقا جلدی دے نال اپنی جگہ تو کھڑے ہو گئے اللہ دے نبی دی آنکھاں برس دیاں پئیاں نے میرے آقا نے صدیق اکبر نو پکڑ کے اپنے سینے نہ لگایا لگا کے تے فرماندے نے اے صدیق میری گل سن یار دنیا دے ہوتے میں سارے دے بدلے جھکا دیتے نے عثمان دا بدلہ میں جھکا دیتا سارے دے بدلے علی دا جھکا دیتا ہے او صدیق یار انہیں احسان کیتے نہیں تیرے احسان دا بدلہ تینوں اللہ عطا فرمائے گا تینوں اللہ عطا کرے گا انی شان میرے صدیق اکبر دی ہے اور آؤ نظرہ ایک دن میرے آقا انج بیٹھے نے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہاوی انج گود دے اندر میرے آقا دی گود دے اندر سر رکھے رات دا ویلہ
اسمان تے ستارے پہ چمک دینے اما جی دی نظر ستارے ول پہ گئی فرماندیا نے اے میرے سر دے تاج جی اللہ دے نبی دی اسمان دے ستارے جنیاں بھی کسے دیا نے کیا ہے نے آقا فرماندے نے عمر دیا نے اما جی دے دل دے اندر گالے سی میرے بابے ابو بکر دا نام لین گے تے اما جی پوچھی لیں دیا نے اللہ دے نبی جی اے میرے سر دے تاج جی میرے باپ صدیق دیا نے کیا دا کی حال ہے آقا فرماندے نے کملی عائشہ کنج دیا گلہ کرنی ہے بھئی او صدیق اکبر دیا ایک رات دیا نے کیا جیڑیا گار دے اندر 3 راتا ہے میرے نال گزاری ہے اس ایک رات دیا نے کیا عمر دیا ساری زندگی دیا نے کیا مل کے بھی اس رات دیا نے کیا دا مقابلہ نہیں کر سکدیا مقابلہ نہیں کر سکدیا عزیز ساتھیو اینی شان اور اینا مقام صدیق اکبر دا رضی اللہ تعالی عنہ خلافت دا ویلہ صدیق اکبر دا رضی اللہ تعالی عنہ ایک یتیم بچی ہے میرے صدیق خلیفہ بن گیا صدیق رضی اللہ تعالی عنہ نو کہن لگی آندی ہے خلیفہ جی وقت دے خلیفہ جی اگے تے تسی ساڑی بکریاں دا دودھ تھو دیندے سو چو دیندے سو باپ ساڑا دنیا تے کوئی نہیں ہوندے تسی وقت دے خلیفہ بن گیا ہو صدیق اکبر فرمان دینے جے خلیفہ بن گیا ہوا تے خلیفہ بنن تو بعد بھی تو آڑیاں بکریاں دا دودھ میں انچواں کرانگا خلیفہ بنن تو بعد بھی تو آڑیاں اٹھنیاں دا دودھ میں انچواں کرانگا کیسا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دنیا تے بھی صدیق نالے دنیا تے بھی صدیق نالے قبر دے وچ بھی صدیق نالے صدقے جاواں کل قیامت دا دن ہوئے گا پھر بھی میرے ابو بکر صدیق آقا دے نال ہی ہون گے شاعر بڑی پیاری گل کردا ہے آخری بات کر کے اپنی گل مکاواں شان ود گئی نی موڑے آتے چان والے ذرا گونج پہ جا سبحان اللہ ابو بکر صدیق دی شان دے اندر ذرا توجہ فرمانا شان ود گئی نی موڑے آتے چان والے شان ود گئی نی موڑے آتے چان والے اوہو گارا پیاں دیندیاں گوائیاں نے اوہو گارا پیاں دیندیاں گوائیاں نے جتھے 3 راتا رل کے نبھائیاں نے نبی دی چان والے شان ود گئی نی موڑے ہاں چان والے آئے شان ود گئی نی موڑے ہاں چان والے آئے اللہ نو بھی تیرے اتے پورا اعتبار سی اللہ نو بھی تیرے اتے پورا اعتبار سی تائیوں تینو چونے نبی دا پہرے دار سی اللہ نو بھی تیرے اتے پورا اعتبار سی تائیوں تینو چونے نبی دا پہرے دار سی تیرے سار تے صداقتاں دا تاج گئے تیرے سار تے صداقتاں دا تاج گئے تینو گار وچ ہو گیا معراج گئے لذتاں اٹھان والے شان ود گئی نی موڑے ہاں تے چان والے اور چولا پاڑ گار دے سوراخانو لکائی جا گار دے اندر جڑا واقعہ پیش آیا او چولا پاڑ گار دے سوراخانو لکائی جا جیڑی کھوڑ بچے اڈی پیر دی ٹکائی جا او چولا پاڑ گار دے سوراخانو لکائی جا جیڑی کھوڑ بچے اڈی پیر دی ٹکائی جا او سار چولی ویچ شاگے ابرار دا سار چولی ویچ شاگے ابرار دا
सप वल वल डंगरिया मारदा ते पैर ना हलान वाले आ शान वध गई नी मोढे ते चान वाले आ कमा तौफीक अल्लाह।